بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بھراواں، بزرگاں، ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ تہانوں اج پتہ ہے کہ اج پہلی تاریخ ہے ماشاءاللہ، تے ہفتے دا دن ہیگا تے فروٹ آلی سائیڈ تے آئے آں، پتہ کرنے آئے آں کہ ریٹ کی چلدا پیا فروٹ آلی سائیڈ تے، کیونکہ سٹرابیری آئی ہے، نواں نواں پھل آیا، تہانوں پتہ ہے کہ ذرا مہنگا پھل ہوندا ہے۔ ویسے وی ایہہ لال گلاب جیہڑے نا، ایہہ بڑی اچھی چیز ہوندی ہے، ٹھیک ہے نا۔ ایہناں دا انشاءاللہ ریٹ پچھاں گے کہ ریٹ کی ہے ایہناں دا، ٹھیک ہے نا، کیونکہ تہانوں پتہ ہے بڑی اچھی چیز اور بڑی زبردست چیز ہوندی ہے۔ تے انشاءاللہ ریٹ پچھاں گے۔ سائیں جی، ریٹ کی ہے؟ ریٹ اللہ والے 550، 530 روپے چل رہیا ریٹ۔ 700 توں تھلے آ گئی یعنی؟ آ گئی۔ ہاں جی، ہاں جی، آہستہ آہستہ آ جانی ہے۔ اجے مزید آئے گی انشاءاللہ۔ ہاں، سٹرابیری دا زور پے جانا نا، فیر آ جانی۔ ماشاءاللہ جی، ایس ٹائم 550، 500 جیہڑا نا ریٹ ایہدا چل رہی ہے سٹرابیری دا، کیونکہ اج ساڈا مقصد سی بھئی اسی سٹرابیری دا وی پتہ کریے، فیر اگے کنوآں نے لے جانا، جیہڑیاں پیٹیاں ہن نا کنو آلیاں، اوہ سائیڈ تے لے جاواں گے۔ تے کوشش کرنے آں۔ لالا، ایہہ ایڈی مہنگی کیوں ہے؟ ایہدا وجوہات ہے جی کہ موسم اس کھل گئی، لگے صحیح، دھپ وغیرہ لگے گی تے ریٹ the. یعنی دو چار دھپاں لگیاں گیاں تے انشاءاللہ زیادہ ہو جائے۔ زیادہ، جیویں تعداد ودھے گی، ریٹ آٹومیٹک تھلے۔ اچھا، اچھا۔ کنے دی پیٹی ہے جی؟ 1300 دی جی، 1300 دی۔ تے دانے کنے ہوندے نے صاحب؟ 60، 60۔ 60 دانے جی، 1300 روپے دی پیٹی ہیگی۔ اور VIP دانا اوہ نہیں ہے۔ آخری گڈی ہے، آخری۔ اوئے ہوئے، بس فیر ختم کاتا۔ بس آخری گڈی، نصیب والا کھائے۔ تے ایہہ جیہڑا کنو دی پیٹی؟ پیٹی جی 1600 روپے دی۔ 60 دانا ہی؟ جی ہاں۔ 1600 روپے کنو پیٹی۔ ہاں بھائی۔ 60 دانا ہے۔ ویکھو نا، ایہہ ذرا پیٹیاں ہوندیاں نیں، پیٹیاں والا مال جیہڑا ہوندا نا، ایہہ تہانوں پتہ کہ فیر ذرا VIP مال ہوندا زیادہ ہی۔ پیٹی میں 120 روپے خالی پیٹی ملدی ہے اور باردانے۔ جی، جی، بالکل ایویں گل۔ باردانے دی پیٹی 120 روپے دی ملدی۔ 120 روپے سارے ملدی ہے۔ ایہہ اوہ پھلی جو ہے نا، 100 روپے سستی ملدی ہے، پیٹی 100 روپے مہنگی ملدی ہے۔ محفوظ رہندے، سودے اچھے رہندے۔ ایہدے وچ محفوظ رہندا نا، اخبار لگی ہوندی ہے ایسے طریقے فیر بنا کے۔ ویکھو، ایہہ اوہناں نے اک پیٹی باہر کڈھ کے رکھی ہوئی فروٹر دی۔ فروٹر چیک کرو ذرا، تہانوں مال دا پتہ۔ لگے گے 1100۔ ایہنوں دیسی سنترہ کہندے نیں۔ اچھا، دس، ایہہ سنترہ ہے جی، سنترہ۔ لالا جی، سنترے دا کی ریٹ ہے؟ سنترہ 1200 دے 60 دانے۔ 60 دانے 1200 دا سنترہ۔ اک ہوندا فروٹ رنگا ہے، لیکن ایہہ بالکل اک نارمل جیویں چیز نہیں ہوندی، بالکل نارمل۔ دیسی سنترہ ایہنوں کہندے نیں۔ لیکن ایہدی لذت وی اک بڑی پیاری ہوندی، کھائیے نا تے ایہدی لذت وی بہت پیاری ہوندی۔ ماشاءاللہ جی، ویکھو خون دیاں بوتلاں، ایہہ ہن خون دیاں بوتلاں۔ سبحان اللہ۔ کیا دیکھو سٹرابیری دا کاروبار کس طریقے سٹرابیری دا کاروبار ہوندا ہے، ٹھیک ہے نا؟ کاروبار دیکھ لو، تہانوں فیر اسی ریٹ، پہلے مال ویکھ لو، فیر انشاءاللہ تہانوں اسی ریٹ پچھانے کہ ریٹ کی ہے۔ السلام علیکم سر۔ سر جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا سر جی، ایہہ کنے کنے دا ڈبہ ہے؟ ایہہ 300 روپے دا ڈبہ۔ تے جیہڑی ٹوکری ہے؟ ایہہ 600 روپے کلو۔ اچھا، اچھا۔ ایہہ گفٹ لڈو۔ آئے ہائے ہائے۔ لڈو۔ یعنی خون دا ٹیکہ۔ ایویں ہی ہے نا، خون دا ٹیکہ، کیا بات ہے۔ ٹیکہ سدھا ہی ٹیکہ۔ ہاں، سدھا ہی ٹیکہ۔ ماشاءاللہ جی، سبحان اللہ۔ ہاں بھائی۔ ماشاءاللہ جی، ایہہ ہے امپورٹڈ مال، ایہدا وی اسی ریٹ پچھنے آں تے ایہہ دوسرے مال دا وی اسی انشاءاللہ ریٹ پچھنے آں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر جی، جیہڑی پیٹی تہاڈے اگے پئی ہے، کنے دی پیٹی؟ ایہہ 80 دانا ہے، وڈی ہو۔ ہیں؟ 80 دانا۔ وڈی پیٹی ہے؟ پر نارمل ہی سائز ہے، بہتی وڈی نہیں ہوندی۔ ایہہ ہیگا 1400 روپے دا۔ بہت پیارا ہے، ذائقہ وی ٹھیک ہے۔ بہت پیاری اچھی کوالٹی دا۔ تے جیہڑا ایہہ امپورٹڈ وچ پیا ہے؟ اوہ پالش والا ہیگا۔ ہاں جی، اوہ پالش، اوہ امپورٹڈ ہے۔ 48 دانا جی۔ 48 دانا؟ 48 دانا۔ اوہ کنے دا؟ اوہ 1500 روپے۔ اوہ 1500 روپے دا۔ ایہدے نالوں اوہ کیوں مہنگا ہے، کی گل ہے؟ اوہ فیکٹری دا مال ہے نا۔ اچھا، اچھا، فیکٹری ہے۔ اک تاں سانوں فیکٹریاں ہی لے کے بہہ گئیاں۔ ہاں، فیکٹری دا مال ہے۔ جدوں دیاں فیکٹریاں شروع ہوئیاں نا، اوہ وچارے عوام مر گئی۔ ماشاءاللہ جی، ایتکی جیہڑا نا شیل والے دانے زیادہ آئے ہوئے نیں، کیونکہ شیل وڈے دانے ہوندے۔ حاجی صاحب، ایہہ تول کے دے رہے ہیں یا؟ نہیں جی، ایہہ شیل دے وچ نا 100 دانا ہے تے ایہہ اسی دے 2100 روپے۔ 2100 دا، ایہہ تقریباً بندیاں نیں 6، 21 روپے دا دانا پے گیا۔ 21 روپے دا دانا پے گیا۔ تے درجناں حاجی صاحب کنیاں بندیاں نیں؟ ایہہ اپنا میرے خیال نال 6.5، 7 بندی اے درجن۔ 8، 8.25 درجن۔ 8.25 درجن بنی۔ تے کنے دی درجن پے گئی سر جی؟ درجن بن گئی تہاڈے 262۔ 262 روپے۔ اچھا، ایہو ای جا کے صرف اوہناں ٹاکی مارنی اے۔ ٹاکی مارنی اے، تے سپرے کرن گے۔ ہلکی پھلکی، اوہنوں اسی پالش کہنے آں، ہیں؟ ایہو ای 400 روپے ویچن گے۔ ایتھے تہانوں آ کے کی کہن گے، حاجی صاحب، اللہ بھلا کرے، راتی گھاٹا پے گیا۔ میرے کول گاہک پیٹی لے کے گیا سی 72 دانے دی۔ اچھا۔ تے اوہنوں پیندی سی 180 روپے درجن۔ جی۔ میں اوہدے کول گیا، میں کہیا، کی ریٹ اے؟ کہندا، جی ایہہ میں دئی رہیا 300 روپے درجن۔ اوہنوں میرا نہیں سی پتا۔ میں کہیا، کی لاؤ گے؟ میں کہیا، انج کرو، 180 روپے درجن لاؤ، ساری دے دیو جنی ہے۔ کہندا، نہیں جی، 250 روپے درجن تے سانوں پیندی۔ میں جو نقاب لاہیا، خاموش ہو گیا۔ شرم نہیں آئی ہونی؟ نہیں جی، شرم والی کیہڑی گل؟ شرم نہیں آئی۔ فیر اوہ کہندے، ساڈے خرچے بہت زیادہ اے۔ ویکھ لو جی، حاجی صاحب دی گل سن لئی نے۔ موسمی اے؟ بغیر بیج توں، مالٹا اے جی۔ اچھا، مالٹا بغیر بیج توں۔ مصری مالٹا۔ اچھا، اچھا، ایہدا کی ریٹ اے؟ ایہہ 1500 روپے دا 72 دانا۔ 72 دانا 1500 دا۔ ایہہ کیہڑی نسل آئی سر؟ ایہہ مصر دا اے۔ اچھا، مصر دا۔ بغیر بیج۔ اچھا جی، ایہہ ویکھو جی، مصر دا ہیگا اے مالٹا، مصر دا مالٹا ہیگا اے۔ تے ایہہ بغیر بیج توں ہوندا اے کہ ایہدے وچ بیج نہیں ہوندا ہیگا۔ مصر دا مالٹے چ بیج نہیں ہیگا۔ ماشاءاللہ، تسی ویکھ لو، پیٹی ایہدی دوسری سائیڈ میں دکھا دینا کہ ایہہ لکھیا ہویا اے، ٹھیک اے نا، ایہہ مصر دا مالٹا اے بغیر بیج توں۔ کیونکہ اگے اج ساڈی کوشش ایہہ ہوئی سی کہ اسی ایہدے امپورٹڈ مال لینے آ جائیں۔ السلام علیکم سر، کنے کنے دی پیٹی؟ یہ 1800۔ 1800 دی۔ دانے؟ دانے؟ دانے 42۔ 48 توں 42؟ ایہہ کی گل؟ یہ 48 نیں، 48 توں 42 نیں توں 54۔ اچھا، تن مختلف، ہاں، تن ورائٹیاں نیں، 42، 48، 54۔ تے 54۔ 1420 دا 54 اے۔ تے 48؟ 48 1800 روپے۔ 1800۔ 48 دا بڑا ریٹ اج کل جا رہیا۔ ماشاءاللہ جی، اج میں سٹرابری والی سائیڈ تے آیا ہویا سی کہ سٹرابری دا مزید پتہ کی، کیونکہ ہن واہوا سٹرابری آ گئی، اینی زیادہ نہیں آئی کھل کے، ہاں، لیکن گزارے مطابق آئی، کیونکہ اجے ریٹ بڑا اے سٹرابری دا۔ السلام علیکم سر۔ سر جی، کی جیہڑی چنگی سٹرابری دا کی ریٹ اے؟ چنگی سٹرابری 650، 700 روپے کلو جا رہی اے۔ 600، 700، 750 روپے، یعنی کہ ایہہ جا رہی اے۔ جی۔ ایہہ ہور چار دناں نوں، مطلب دو دھپاں لگ گئیاں تے بڑی سٹرابری آ جائے گی۔ بڑی سٹرابری آ جائے گی۔ فیر ایہہ وی گوبھی طرح رل جائے گی۔ نہیں، نہیں رلے گی نہیں، ایہہ مہینہ پورا نہیں رلے گی۔ مہینہ نہیں رلے۔ اگے تاں ماشاءاللہ ماہ رمضان آ گیا۔ ہاں۔ اینے مہنگا اے نا فروٹ، ماڑے بندے دے وس وچ گیم نہیں رہ گئی۔ نہیں رہ گئی۔ سیب سی، سیب ایس ٹائم ویکھ لو۔ ہاں جی۔ انار دا تاں ناں ہی نہ لوو۔ بالکل، بالکل۔ 700 روپے کلو پیندا پیا۔ کیلا وی مہنگا ہو گیا جی۔ کیلا بہت مہنگا، 120، 30 روپے درجن ایتھے پیندی پئی۔ فیر مینوں دسو بھئی اگے غریب آدمی کی کھان جوگا رہے۔ امرود جا کے ویکھ لو، 150 ہنے ہو گیا جی۔ ہو گیا۔ بس آخری سٹرابری توں امید اے۔ آخری سٹرابری 200، 250 تے آ جائے گی۔ یا اوہناں تک آ جائے گا، خربوزہ آ جائے گا۔ ہاں جی، خربوزہ وی اگ دے بھا وکے گا بھا جی۔ ہاں جی، اوہ وی اگ دے بھا وے۔ ایس طرح ہی۔ اوہ 25 کلو وزن اے، کنڈے دے اُتے کیمرہ مار۔ جی، جی۔ اوہ سامنے کنڈے دے اُتے کیمرہ۔ ماشاءاللہ جی، ویکھو 25 کلو وزن اے، شیل دے دانے برابر دے ہن؟ ہاں، برابر دے۔ ہیں؟ پر دانے 130 دانا، 150 دانا۔ ایہہ سر پچھنے، ریٹ پچھنے۔ لالا، ایہہ کنے دا اے؟ بھائی جی، ایہہ شاہ محمود دے باغ دی کنو ہیگی، کنو بڑی مٹھی ہیگی ماشاءاللہ، ٹھیک اے نا؟ تے اس توں چھوٹے توں چھوٹا وی دانا پانا۔ ایتھے پینا اے گاہکاں نوں 110 روپے کلو، 20 روپے کلو، 125 روپے کلو، خرچہ پا کے 30 روپے کلو۔ اگے اوہ 150 روپے کلو ویچن، روزی ہیگی اوہناں نوں، 200 ویچن، روزی ہیگی۔ ایہہ اوہناں تے ہیگا، اوہ جیویں دل کرے کھا لین، پر چیز اچھی آئے گی۔ لالا جی، تسی تھوڑا جیہا گل وچ رائے رکھی جاندے جے۔ حکم کرو، آ جاؤ۔ کہہ دو، شاہ محمود دے باغ دی کنو ہیگی، ٹھیک اے نا؟ ایہہ شیل دے اُتے لکھیا ہویا ہیگا۔ ایہدے وڈے وڈے باغ ہیگے، 4-4، 5-5 مربعے دے۔ ایہدی کنو بڑی مٹھی ہیگی، عام نہیں ہیگی۔ دیکھو جی، ماشاءاللہ، تسی سن لوو، ایتھے کی ریٹ دس رہے ہن تے اگے تسی دسو کہ کی ریٹ ویچن گے۔ 110 روپے بھائی ہوری کہہ رہے ہن، چلو 20 لا لو، 30 لا لو، اگے درجن دے حساب ویچن گے۔ درجن دے حساب کی ریٹ ویچن گے، 400، 450، 500 نوں ایہہ ویچن گے۔ ساریاں لگیاں ہوندیاں نیں پیٹیاں۔ ایتھے ہوندا کھلا وی ہے، لیکن ایتھے زیادہ پیٹیاں ہی لگیاں ہوندیاں۔ تے اسی انشاءاللہ پیٹیاں دا پتہ کراں گے، ایکسپورٹ دے مال دا پتہ کراں گے، دوسرے مال دا وی پتہ کراں گے۔ گارنٹی۔ ہن بعض اوقات لوک پتہ کی کہندے نیں، بھائی دانے 80 دسدے نیں، نکلدے 78 ہے۔ دیکھو جی، ایہہ میں لال بنایا ہویا نا۔ 80 دانے تے 81 دانے۔ تے لال ہی ہوسی۔ ماشاءاللہ، کیا بات۔ دو نمبری کم نہیں ہونی، اللہ نے صاف دیونا۔ ماشاءاللہ جی۔ ایہہ ایس بی مارک ہے جی۔ دانے وی پورے، مال وی اک نمبر۔ دیکھو جی، جنہاں دا مال اچھا مال ہوندا ہے نا، اوہ مال لوک بسم اللہ کر کے چکدے۔ تے جنہاں دے وچ کمپلین آندی کہ یار ایہہ دانے وچ وادھے گھاٹے نیں، لیکن اوہناں کول لوک نہیں۔ ماشاءاللہ کتنے بھائی ہوری خوش بیٹھے نیں کہ اسی گڈی ویچ لئی۔ کیوں؟ اوہناں دا اک گارنٹی شدہ مال ہوندا ہے۔ ایڈی ایڈی موسمی آئی سا۔ بڑی وڈی۔ کنے دا حاجی صاحب؟ دوسرا جواب تاں فیر تہانوں اسی دیاں گے نا۔ 850۔ کنے دانے؟ 60 دانے جی، 850 روپے دا۔ ٹھیک ہے، ریکویسٹ کرنا، جیہڑے خریددے نیں نا، آ کے مال ویکھا کرو، آیا کرو منڈی، آیا کرو، تہانوں پتہ لگے کہ منڈی دا کی حساب کتاب ہے۔ تسی اوتھے ہی بہہ کے کہہ دیندے نیں کہ نہیں یار، ایہہ ہے تے ایہہ ہے۔ بھئی تسی منڈی آؤ، تہانوں پتہ لگے۔ اور ایہہ دانے ویکھو نا، کنے کنے دانے؟ 48 دانا سر؟ 36 دانا۔ 36 دانا۔ سر کنے دا ہے؟ 1550۔ 1550 دا 36 دانا، لیکن دانے وی ویکھ لو تے ادھا ادھا کلو دا دانا اک ہے۔ 50,000 روپے۔ ہاں جی۔ ادھا ادھا کلو دا دانا اک ہیگا، 36 دانے ٹوٹل، یعنی ایہہ تن درجن، ٹوٹل تن درجن، 500 نوں درجن ایتھے پئی ہے۔ ایہہ خاندانی مال ہے، خاندانی ٹوبے دا مال ہے۔ کنے دی پلی دسو نا سر جی، ریٹ we دسو۔ ایہہ پلی 2000 دی۔ 48 دانے، 60؟ ایہہ 48 دانا۔ ایہہ خاندانی ہے۔ چار درجن ہے۔ 400 سدھا۔ ہاں، 500 سچی، سوری، 500 روپیہ سدھا۔ ٹھیک ہے۔ تے جس بندے نے اگاں جا کے 600 نوں ویچنا ہے نا، شام نوں ریڑھی چکی جانی تے 5000 روپیہ اوہنے دے کے آنا ہے۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ زیادتی تے کردے نیں کچھ۔